اودن میں پٹرول پوایا یار، میں تہانوں دسدا، مینوں پتا نئیں میرے کول پیسے نئیں، میں موٹر سائیکل ایہدے لے کے گیا تے تیل مک گیا تے پمپ توں میں اوہنوں کہیا 500 روپے دا تیل پا دے۔ اوہنے 500 روپے دا تیل پا تا۔ سجاد جانی صاحب، چار منڈے کھڑے نیں، "جانی بھائی، جانی بھائی"، تے میں انج، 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 انج بٹوا کڈھیا، اوہنوں میں اک کارڈ دتا۔ اوہنے کہیا، "بھا جی، ایہہ خالی آ۔ ایہدے چ ہے نئیں، 32 روپے نیں ایہدے چ۔" دوجا میں دتا جیہدے چ ہیگے سی۔ اوہدے چ وی ہے نئیں۔ نئیں، اوہدا ایرر چلدا پیا۔ اوہی بینک ایہدے کول وی آ۔ اوہ چلیا نئیں۔ Standard chartered. اوہدی مینٹیننس چل رہی اے جی۔ اوہ بند، ہتھ ماراں میں، ککھ نئیں۔ اوہ وی پنج جنے ایسے نحس، اک وی نئیں کہہ رہیا کہ جانی بھائی کوئی نئیں، فیر دے دے۔ نا، چپ۔ اک دے وچ 246 کو روپئے سی، اوہنوں میں کہیا ایہدے چوں 200 تے کٹ ہاں کارڈ چوں۔ اوہنے 200 کٹ لیا، پچھے رہ گیا 300۔ 300 رہ گیا۔ ہن میں ایہنوں فون کیتا، میں کہیا سلمان صاحب، رات دے 1:30۔ رات دے 2 وجے، میں کہیا 500 روپے تے بھیج ذرا۔ سن تے لے نا۔ میں کہیا 500 بھیج۔ سلمان صاحب نے اگوں مینوں کہیا، "استاد جی، اوہ ایپ ای نئیں چلن ڈئی۔" میں کہیا، "ہاں جی، میں ہور کسے طریقے۔" میں کہیا، "بھیج۔" نئیں، سلمان سوں گیا، ایہنے سمجھیا پتا نئیں عباس the phone. ایہہ جناب جی، مڑ کے میں ایہنوں کہیا، میں کہیا، "یار، تہاڈے کول کوئی ایزی پیسہ ہیگا؟" اوہ کہن، "ہاں جی، آہ ساڈے کول جی جاز کیش اے، ایزی پیسہ۔" میں ایہنوں دتا، میں کہیا، "یار، آہ لے پھڑ۔" تے اوہ ہن ایہہ نئیں اوہنے دسیا بئی جاز کیش اے کہ ایزی پیسہ۔ تے میں ہن گڈی سائیڈ تے جا کے نا لحدہ کھڑا ہو گیا۔ میں کہیا، ایتھے جو ہر بندے نے آ کہنا، "اوہ جانی کول 500 روپیہ نئیں نکلیا۔" تے سائیڈ تے توں اوتھے ہن مینوں پچھ رہیا، "جاز کیش آ کہ ایزی پیسہ وا؟" میں کہیا، "جاز کیش آ۔" میں کہیا، "جے کہوگا نئیں میرے کول، فیر ایزی پیسہ وا۔" مثال ایداں ای آ۔ میں کہیا، "جاز کیش آ۔" کہندا، "جاز کیش نئیں۔" میں کہیا، "فیر ایزی پیسہ ہونا۔" تے ایزی پیسہ سی۔ تے ہن مینوں تھوڑی دیر بعد آواز آئی، "جانی بھائی، آ گیا 300۔" میں کہیا، "اوکے۔" میں کہیا، ایہہ میرے نال آہ پرسوں چوتھ ہویا۔ نئیں، نئیں، میں تے اوہ مینوں کہہ رہیا، "بھائی نوں فون کرو اور زیادہ منگا لو، اگے وی لوڑ۔" میں کہیا، "نئیں، 300 آ جاوے، میں تینوں دینا، اگے مینوں کوئی لوڑ نئیں پینی۔" ویسے استاد جی، پمپ والی گل نئیں، پمپ والے نوں چاہیدا سیگا، کہندے، "نئیں استاد جی۔" نئیں، نئیں یار۔ اک منٹ، کاہتوں یار، رزق حلال کمان۔ اچھا جی، اک مثال میں گل کر رہیا۔ تے ایہہ ہن اوتھے کھلو کے سویر نوں مینوں کوئی بندہ کہوے، جے تہانوں سیلریاں دینیاں تے میں اوتھے ایہہ موقف رکھاں، خدا دی قسم اے، میں تاں راتی 300 روپیہ ایہدے کول لے کے تیل پوایا۔ ہاں۔ گل گل چ فرق ہوندا کہانی سناؤن چ۔ ایہدی پچھلی ریزن نئیں میں دسنی۔ پچھلی ریزن پتا کی گل؟ سمجھ آ رہی اے؟ جیہڑا کہہ رہیا نا میں کسے کول 20,000 لیا۔ میرے ہتھ کھلے استاد جی، انج ونڈی دے الحمدللہ۔ ایہہ کیہڑی گل؟ تے فیر ایدھر وی ونڈ۔ اچھا، اوتھے ہتھ رکھ ذرا، گوڈے تے ہتھ رکھیں۔ ایدھر وی ونڈ۔ استاد جی، مینوں قسم والی گل، تہاڈی قسم لگے جے۔ ہاں، لے لو۔ آہ کڈی منٹ توں کھولی قسم۔ ایدھروں جا رہی اے قسم۔ بھائی، اچھا، ٹھیک اے۔ والی قسم نہ کھاؤ۔ نئیں۔ تسی کڈا کریکشن آ قسم۔ نئیں، نئیں، اوہ گھڑکیلا شارٹ آ، میرے تک آئی نئیں۔ اوہ وچوں شارٹ ہو گیا۔